حکومت نگران حکومت دے اختیارات دے معاملے تے اتحادیاں نوں منان تے کامیاب ہو گئی۔ نگران حکومت تے نگران وزیراعظم دے اختیارات دے معاملے وچ انتخابی اصلاحاتی کمیٹی دا اجلاس چیئرمین ایاز صادق دی سربراہی وچ ہویا، جس وچ وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ، سینیٹر تاج حیدر، بیرسٹر علی ظفر تے دیگر شریک ہوئے، جدکہ وزیر قانون نے اتحادیاں تے اپوزیشن جماعتاں دے رہنماواں نوں بریفنگ دتی۔ ذرائع دے مطابق انتخابی اصلاحات دی کمیٹی دے اجلاس وچ آرٹیکل 230 دے متعلق ترامیم تے گل بات ہوئی تے نگران حکومت دے اضافی اختیارات نوں لے کے اتحادیاں دے تحفظات دور کیتے گئے۔ چیئرمین پی ٹی I دی توشہ خانہ کیس وچ ٹرائل روکن دی استدعا مسترد۔ سپریم کورٹ وچ کیس دی سماعت توں قبل چیئرمین پی ٹی I دی موجودگی وچ کمرہ عدالت دے باہر شور شرابہ ہویا، جس تے بینچ دے سربراہ جسٹس یحییٰ آفریدی نے عدالتی احترام برقرار رکھن دی ہدایت کیتی تے کہیا کہ باہر شور شرابہ ختم کراؤ، نہیں تے اسیں کیس نہیں سناں گے۔ عدالتی احترام نوں مدنظر رکھو۔ عدالت وچ شور شرابے دے سبب بینچ کجھ دیر لئی اٹھ کر چلا گیا، لیکن کجھ دیر بعد عدالتی ڈیکورم بحال کیتا گیا تے ججز واپس آئے تے کیس تے سماعت ہوئی۔ سپریم کورٹ وچ کیس دی سماعت دے دوران چیئرمین پی ٹی I Imran Khan دے وکیل خواجہ حارث نے دلائل دیندیاں ہویاں کہیا کہ ہائی کورٹ وچ دو درخواستاں تے زیر سماعت نیں، اک اختیار سماعت تے دوسری توشہ خانہ کیس ٹرانسفر دی درخواست ہے۔ ٹرائل کورٹ دے جج محتسب نیں، ایہناں دی فیس بک پوسٹاں موجود نیں۔ ایم کیو ایم دی رعنا انصر سندھ اسمبلی وچ پہلی خاتون اپوزیشن لیڈر منتخب ہو گئی۔ ایم کیو ایم دی جانب توں بدھ دے روز سندھ اسمبلی وچ اپوزیشن لیڈر دی تبدیلی لئی درخواست جمع کرائی گئی سی، جس تے ایم کیو ایم نوں جی ڈی اے تے پی ٹی I دے منحرف ارکان دی حمایت حاصل سی۔ متحدہ اپوزیشن دی جماعت دی طرفوں ایم کیو ایم دی رعنا انصر نوں اپوزیشن لیڈر لئی نامزد کیتا گیا، جنہاں دی تقرری دا اعلان سپیکر سندھ اسمبلی نے کیتا۔ چین نے پاکستان نوں 2 ارب 10 کروڑ ڈالر قرض مؤخر کرن دی منظوری دے دتی۔ وزارت خزانہ دے ذرائع دے مطابق چین نے پاکستان دے لئی قرضہ 2 سال لئی مؤخر کیتا۔ اس سلسلے وچ چین دے ایگزم بینک نے باضابطہ طور تے پاکستان نوں خط لکھ کے آگاہ کیتا۔ ذرائع دا کہنا ہے کہ اس قرضے تے پاکستان نوں اضافی سود ادا نہیں کرنا پئے گا۔ تمام قرض معاہدیاں دی مدت وچ 21 جولائی 2023 توں 30 جون 2025 تک توسیع کیتی گئی۔ اس توں قبل چین نے 18 جولائی نوں پاکستان دے 60 کروڑ ڈالر رول اوور کیتے سی، جس دی تصدیق وزیراعظم شہباز شریف نے کیتی سی۔